ایجوکیشن دا پتہ ہے جٹاں کو ایجوکیشن دا پتہ ہے آمڑ بندے جڑے باڑے جدید ہو جاندے انہاں دی کڑیاں چھو رل کے پڑھ دے یہ سمجھ آئیے کوئی ہائے حضرت صاحب سکول دے باہر لکھیا ہے مار نہیں پیار تے سکول دے وچ کڑیاں چھوڑ پڑھ دے نے رل کے کوئی سمجھ آ گئی ہے ہونے دو گا تقریر میں تو کیڑی سنا میں تو سمجھ جانا چاہیے باہر انگریزاں لکھوایا ہے مار نہیں تے اندر کٹھے کر چھڈے توجہ ہے کہ نا بیڑ تے بیڈو ایک واڑے وچ کٹھے چا واڑ نے تے مڑ بیڈو نہ آکھنا تو این نہیں لینا تے بیڑ نو آکھنا تو این نہیں لینا ہے ظالم کوئی سمجھ آئی کوئی نہیں اجے مڑ بیڑ دا قصور ہے نہیں بھائی بیڑ دا قصور نہیں اگ صاف لائیے تے مڑا نے ساڑی نہ انج تے نہ کر بھائی اگ ہتھاں نہ لا کے تے اگ نو نہ ساڑی نہ نہیں یہ تیرا مغالطہ ہے بھائی اسی خود اپنے دشمناں ساڈی دشمنی انگریزاں نے کرن دی ضرورت ہی ہن کوئی تسی کی سمجھ دو جنہ رل کے پڑھنا ہے جنہ ممی ڈیڈی سکول وچ پڑھنا ہے جنہ اوتھے کٹھیاں ایک بینچ تے بیٹھ کے پڑھنا ہے انہاں وچ پردے دا شرم تے حیا تے غیرت رہ جانی عزیزاں دی بکار اے ہے انگریز دی تہذیب اور کلچر دا اثر اے جڑیاں ماواں دیاں اور انہاں کی محمد بن قاسم نہیں جمی توجہ ہے کہ کوئی نہ سنے آؤ میرے عزیز میرے دوست ایک گل میرے بیلیا سن نبی دیاں یاراں دے عقیدے حضور دے فرمان دا مطابق تین چیزاں پسند نے نیک عورت